اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پنجواں پارہ، سورہ النساء، رکوع 6 توں 8 تک، نچوڑ۔ چھیویں رکوع چ اللہ دی ذات فرما رہی ہے، اللہ نے مرد نوں خاندان دا حکمران بنایا ہے۔ نیک بیویاں اوہ نیں جیہڑیاں خاوند دی تابعداری کرن، اوہدے مال، بستر، اوہدے راز تے اولاد دی اچھی طرح حفاظت کرن۔ جیہڑیاں بیویاں اس طرح نہ کرن، اوہناں نوں سمجھایا جائے، نہ سمجھن تاں بسترے توں الگ کیتا جائے۔ فیر وی نہ منن تاں ہلکی جیہی اوہناں دی ڈانٹ ڈپٹ کیتی جائے۔ آخری صورت ایہہ بئی شوہر تے بیوی دے خاندان دے دو معزز بندے صلح کران دی کوشش کرن۔ اللہ چاہندا ہے خاندان وسیا رہوے اور اوہدے وچ علیحدگی دی نوبت نہ آوے۔ اللہ تعالیٰ خانداناں نوں شاد آباد رکھے۔ اسے رکوع وچ اک وڈا نازک مضمون وی ہے۔ قیامت دے دیہاڑے نبی اکرم صلی اللہ علیہ وسلم اس امت دے خلاف گواہ بن کے آون گے۔ اللہ دی بارگاہ چ عرض کرن گے، اے اللہ، میں تاں اس امت تکر دین دے پیغام نوں پہنچان دا حق ادا کر دتا سی۔ اگر کسے نے عمل نہیں کیتا تاں اوہ آپ ہی ذمہ دار ہے۔ اس گل نوں سن کے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی اکھاں مبارک آنسو آ جایا کردے سن۔ ستویں رکوع چ شرک دا جرم معاف نہیں کیتا جائے گا۔ حکم دتا گیا ہے کہ نشے دی حالت چ نماز دے نیڑے نہ جاؤ۔ نماز اوس وقت ویلے پڑھو جدوں تہانوں پتہ چل رہیا ہووے کہ تسی کی پڑھدے پئے ہو۔ ایہہ حکم جیہڑا ہے شراب دے حوالے نال سی کہ شراب پی کے فیر نشہ آ جاندا ہے تے اوہ نماز نشے دی حالت چ نہیں ہوئے گی۔ اس توں بعد فیر شراب دا مکمل حرام ہون دا حکم آ گیا۔ اس رکوع دے وچ یہودیاں دے بعض برائیاں نوں، خباثتاں دا ذکر کیتا گیا ہے۔ اوہ لفظاں نوں بدل کے آپدے چھپے ہوئے خبث نوں، دشمنی نوں ظاہر کردے سی۔ ہور ایہہ وے، اوہناں وچ کچھ لوک حضرت عزیر علیہ السلام نوں اللہ دا پتر قرار دیندے سی۔ پتر قرار دے کے اوہ شرک دے مجرم ہو رہے سن۔ اوہناں نوں آگاہ کیتا گیا، اللہ جیہڑے گناہ نوں چاہے معاف کر دے گا، پر شرک ورگے گناہ نوں کدے وی معاف نہیں کرے گا۔ اٹھویں رکوع چ کوئی وی ذمہ داری ہووے، ذمے دا کم ہووے، اوہ اہل لوکاں دے سپرد کیتا جاندا ہے۔ اور ایہدے وچ یہودیاں دے اس جرم نوں بیان کیتا گیا ہے کہ اوہ شرک کرن والیاں نوں، یہودی جیہڑے سن، مسلماناں تے فوقیت دیندے سن، اوہناں نوں چنگا سمجھدے سی۔ مسلماناں نوں ہدایت کیتی گئی ہے کہ اوہ امانت ہمیشہ قابل لوکاں دے، اہل لوکاں دے حوالے کرن۔ کسے منصب لئی رائے دینی ہووے تے کسے چنگے، موزوں، مناسب شخص لئی دین تے اوہنوں نامزد کرن، تاں جے قابل بندہ جیہڑا ہے اوہنوں منصبدار بنایا جائے، عہدے تے بٹھایا جائے۔ تے قواعد دی پابندی کرن، ڈسپلن دی پابندی کرن، تے آپدے بے شمار جیہڑے اوہناں دے معاملے نیں، اوہدے وچ اللہ تے اوہدے رسول صلی اللہ علیہ وسلم نوں تے آپدے جیہڑے اوہناں دے حکمران نیں، اوہناں دی اطاعت کرن۔ اگر کسے حکمران نال اختلاف ہووے تے اوہنوں قرآن اور سنت دی روشنی چ حل کرن۔